تاثیر عطا فرمان، ملک دا بہت وڈا ذاکر بنان اینوں، جیہدا نام منتظر مہدی۔ ہر ذاکر دا اپنا اپنا پڑھنا رنگ ہوندا اے، ہر بلبل دی اپنی اک آواز ہوندی اے۔ جے گزارش، اگے میں نہیں انہاں نوں کہنا، جیہڑے بندے پچھے بہہ کے نماز پڑھدے نیں نا، انہاں نوں اپنی نماز دا آپوں احساس ہونا چاہیدا اے۔ ذکر شبیر نماز توں گھٹ نہیں۔ نماز بچان والے دا ناں ذکر اے۔ جتنا بندہ اگے بہہ کے سنے دا، اتنا اوہنوں ثواب زیادہ ہووے دا۔ ثواب پچھلیاں بندیاں نوں وی ہووے دا، لیکن گھٹ ہووے دا۔ ایہہ حدیث مبارکہ پاک نبی دو جہان دی کہ جیہڑا بندہ پہلے صفِ ماتم دے اگے بہہ کے نماز پڑھدا اے، پہلی صف والی نماز جماعت اے نا جیہڑی، اوہنوں زیادہ ثواب ہوندا اے۔ ایہہ پاک حدیث مبارکہ اے۔ ہن میں دعوت دین لگا، کیونکہ حج دے ایام ہن تے حاجی پئے آمدے نیں جہازاں اتے چڑھ کے، لک و دک صحرا، پیاس دا صدمہ، گرمی دی شدت، حاجی پئے ہوندے نیں وداع۔ اک بڑا چنگا شاعر اے، واسو سوہاوے دے رہن والا، دائم اقبال اوہدا ناں اے۔ اوہنے بڑا اچھا منتظر قطعہ لکھیا اے، تیری پیشگانی واسطے میں اوہ پڑھن لگا۔ کعبہ تے منیا بے شک خدا دا گھر اے۔ کعبہ تے منیا بے شک خدا دا گھر اے، پر اتھے بتاں نے چھاونی پائی ہوئی سی۔ کعبہ تے منیا بے شک خدا دا گھر اے، پر اتھے بتاں نے چھاونی پائی ہوئی سی۔ تے لا شریک دے لکھاں شریک بن گئے۔ لفظ اس بندے نوں سمجھ آونی جیہڑا مجلس دے وچ موجود اے۔ لفظ بڑا سنی شاعر اے، بڑے اچھے عقیدے دا، شاہنامہ کربلا وی اوہنے لکھیا اے۔ اوہ کہندا اے، کعبہ تے منیا بے شک خدا دا گھر اے، پر اتھے بتاں نے چھاونی پائی ہوئی سی۔ لا شریک دے لکھاں شریک بن گئے، کافراں ایہو جیہی دھم مچائی ہوئی سی۔ تے گھروں اپنی اوہ شریک نہ کڈھ سکیا۔ گھروں اپنی اوہ شریک نہ کڈھ سکیا۔ علی آئے تے فیر صفائی ہوئی سی۔ تے دائم جے کر آوے نا شرع آڑے، تے صاف کہہ داں، اللہ اپنی شکل وٹائی ہوئی سی۔ نعرہ حیدری۔ جی، مجلس دے وچ اذہان عالی نوں بلند کر کے رکھنا پیندا اے۔ اللہ ہو دیاں جلیاں والی مجلس نہیں ہوندی، واہ جتھے ہل ہل کے گزارا ہو جاندا اے، اتھے بولنا پیندا اے۔ انداز بیاں رنگ بدل دیتا ہے، انداز بیاں رنگ بدل دیتا ہے، ورنہ دنیا میں ہر بات نئی بات نہیں ہوتی۔ میں ہن نہایت ہی واجب الاحترام مولا حسین علیہ السلام دے مقبول ترین ذاکر منتظر مہدی لاہور والے نوں دعوت دے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! قصیدہ ہونا چاہیدا۔ شیعہ دے موبائل وچ گانا نہیں ہونا چاہیدا، قصیدہ یا نوحہ ہونا چاہیدا۔ بسم اللہ۔ نعرہ جیہڑے سائیاں نال وفا نہیں کردے، اوہ ہوندے نیں اصل کمینے۔ راغب رنگ سائیں، جیہڑے سائیاں نال وفا نہیں کردے، اوہ ہوندے نیں اصل کمینے۔ تے پتے دا سونا کدی نہیں بندا، بھاویں چڑھیے لکھ نگینے۔ تے جیہڑا کھا کے بھونکے حیدر کوں، سمجھے شیطان لعین اے۔ اوں کوں کتیاں نال رلا دینا، ایہہ کتیاں دی توہین اے۔ علم تے پڑھیاں اشراف نہیں بندے، جیہڑے ہوندے نیں اصل کمینے۔ علم تے پڑھیاں اشراف نہیں بندے، جیہڑے ہوندے نیں اصل کمینے۔ اچھا۔ شوم کولوں کدے داد نہیں ملدی، بھرے رہن سو لکھ خزینے۔ پتھر دا کدے لعل نہیں بندا، بھاویں چڑھیے وچ نگینے۔ پر بالحب حیدر دی جنت نہیں ملنی۔ دعائے ظہور امام زمان علیہ السلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک بحق دم المظلوم۔ اللہم افعل بنا ما انت اہلہ ولا تفعل بنا ما نحن اہلہ۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ نعرۂ تکبیر۔ تھوڑا جیہا زور لاؤ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، حیدری۔ دوویں ہتھ چا کے وچ بنا کے سارے بولو، حیدری۔ ہمیں تو ذکر علی خوب مزہ دیتا ہے۔ اللہ، ہتھ امام زمانہ دے قدماں تے لگے۔ بابا جی، ہمیں تو ذکر علی خوب مزہ دیتا ہے، ہمیں تو ذکر علی خوب مزہ دیتا ہے، اور یہ ذکر ماں کا کردار بتا دیتا ہے۔ تہاڈی خیر ہووے۔ ہمیں تو ذکر علی خوب مزہ دیتا ہے، اور یہ ذکر ماں کا کردار بتا دیتا ہے۔ چہرے کچھ کھلتے ہیں، کچھ تو اتر جاتے ہیں، ذکر حیدر ہمیں نسلوں کا بتا دیتا ہے۔ مالک سلامت رکھے جی۔ پھر پڑھ دینا، پھر پڑھ دینا۔ ہمیں تو ذکر علی خوب مزہ دیتا ہے، اور یہ ذکر ماں کا کردار بتا دیتا ہے۔ چہرے کچھ کھلتے ہیں، کچھ تو اتر جاتے ہیں، ذکر حیدر ہمیں نسلوں کا بتا دیتا ہے۔ لوگ کہتے ہیں کہ کعبے میں جلی رہتا ہے، لوگ کہتے ہیں شاہ جی کہ کعبے میں جلی رہتا ہے، صاف اگر دل ہو تو قسمت کا ولی رہتا ہے، صاف اگر دل ہو تو قسمت کا ولی رہتا ہے۔ دہر والوں سے مجھے آج یہی کہنا ہے، دل وہی کعبہ ہے جس دل میں علی رہتا ہے۔ کجھ بندے ڈھلی ڈھلی داد دے رہے نیں کہ کنجوس مڈھ توں کنجوس ہوندا اے، کنجوس مڈھ توں کنجوس ہوندا اے، معصوم ازل توں معصوم ہوندا اے۔ دھنی آلیو، علی دے منکر دے سنگ نہیں ہوندے، اوہ عادتاں توں معلوم ہوندا اے۔ مالک انہاں ہتھاں نوں امام زمانہ دے قدماں تے لاوے۔ چلو، اک قطعہ ہور پڑھنے آں۔ مشکل کشا کے در پہ جو قربان ہو گئے۔ ساؤنڈ ٹھیک اے شاہ جی؟ تھوڑی آواز کھولو۔ ایتھے آؤ شاہ جی، وچکار بہوو تسی۔ ساؤنڈ ٹھیک ہو جاندا، تسی گھبراؤ نہ، ایتھے بہو۔ پڑھیے قطعہ بابا جی، پیر امانت شاہ جی تہاڈی نذر کرن لگے کہ مشکل کشا کے در پہ جو قربان ہو گئے، مشکل کشا کے در پہ جو قربان ہو گئے، جتنے بھی امتحاں تھے آسان ہو گئے۔ مشکل کشا کے در پہ جو قربان ہو گئے، جتنے بھی امتحاں تھے، بندہ شیعہ ہووے بولے نہ، دھنی سادات دا مجمع ہووے، پنڈال ہووے بولے نہ، ہو ای نہیں سکدا۔ مشکل کشا کے در پہ جو قربان ہو گئے، جتنے بھی امتحاں تھے آسان ہو گئے۔ کچھ دشمن رسول تو ایسے ملے ہمیں، جب کچھ نہ کر سکے تو مسلمان ہو گئے۔ سارے بولو حیدری۔ مالک سلامت رکھے۔ ایہہ لکھ واری پڑھی۔ مالک سلامت رکھے۔ مشکل کشا کے در پہ، بسم اللہ کرا سائیں۔ کہ مشکل کشا علی خدا رنگ بت شکن۔ مشکل کشا علی خدا رنگ بت شکن، جس سے فضائے دشت وفا ہے چمن چمن۔ اپنے خدا کا نام خدائی کا بانگ بن، جس کے بغیر چار مکمل نہ پنج تن، جس کا تمام جیو سید۔ علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے، بدصورت ہو انسان تو تصویر بدل جاتی ہے۔ سر پہ آئے پر مشکل تو پڑھو ناد علی، لوح محفوظ پہ لکھی ہوئی تاریخ بدل جاتی ہے۔ نعرہ کہ ہے قرآن سارا علی دی ثنا وچ، جے ملا نہ منے تے جلی کیا کرے۔ ولی دی قبر اتے فتوے کفر دے لاویں، جے نہ فیض پاویں ولی کیا کرے۔ دناوی چمن وچ دھتورے دا پودا، پھل دیوے بدبو تے کلی کیا کرے۔ او دشمن علی دا گلہ تیری ماں تے، حرامی جو ہووے علی کیا کرے۔ مولا سلامت رکھے۔ اے حیدر کرار کے بدبخت عدو سن۔ جیو سید۔ اے حیدر کرار کے بدبخت عدو سن، خود اپنی حالت پہ ذرا غور کیا کر۔ اے بغض علی خامی خلقت کی علامت، ہم سے نہ ہو اجماع کی خیانت کا ارادہ۔ نعرہ حیدری۔ نگاہ جس کی وسیع و بلند ہوتی ہے، نگاہ جس کی وسیع و بلند ہوتی ہے، اسی سے ہستی قدا بہرہ مند ہوتی ہے۔ اور دل نجس میں سماتی نہیں حب ابو تراب، کیونکہ یہ بڑی نفاست پسند ہوتی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للموحدین۔ نبی دی ذات تے بآواز بلند صلوات۔ جتھے پہلے سی اوتھے۔ اوئے اتھے علیٰ حبہ مسکیناً و یتیماً و اسیرا۔ سب لوگ یزید مزاج ہوندے۔ آواز کھولو اس دی، پہلے ٹھیک سی، جدوں اعوذ باللہ کیتی، اوہدے بعد ساہ گھٹیا گیا۔ جدوں اعوذ باللہ کیتی، اودوں ساؤنڈ تہاڈا ٹھیک ہو گیا سی۔ سب لوگ، ہن ٹھیک۔ سب لوگ سب لوگ سب لوگ یزید مزاج ہوندے۔ بھائی نے حکم کیتا ہے سخی عباس دی رباعی سنن۔ اج کوئی انسان نہ ہوندا، شبیر نہ ہوندے، وچ دنیا بالکل ایمان نہ ہوندا۔ لا دین اسلام دی حب ہوندی، کوئی مرد میدان نہ ہوندا۔ میڈے پیر جلالیاں والے دا جے علم نشان نہ ہوندا۔ نعرہ حیدری۔ بسم اللہ۔ بابا جی، کہ جیہڑا میں قصیدہ پڑھن لگا، کیونکہ امام حسین علیہ السلام نے سانوں جہان دیاں معذوریاں توں بچا کے اپنے محکمے چ بھرتی کیتا ہے۔ میں، مولا گواہ ہے شرائی صاحب، میں کوئی داد لین واسطے قصیدہ نہیں پڑھن لگا، کیونکہ اج دی مجلس حسین منسلک ہے سرکار مسلم نال تے بی بی the جوڑی نال۔ میرا حق بندا ہے کہ جیہڑا بی بی the جوڑی دا مصائب ہے یا سرکار مسلم دا مصائب ہے، اوہ آخری بندے دا حق ہے۔ میرا حق بندا ہے سرکار مسلم دا اک فضائل تاں سناواں۔ اگر جناب دی، بابا جی، کوشش کری دی ہے کہ کم اوہ کریے جیہڑا کوئی نہ کرے۔ سائیاں کو پنی دین تے جناب سیدہ عطا کر دین۔ تے میں قصیدہ جیہڑا آپ نوں سنان لگا سرکار مسلم دا۔ کلیاں قصیدہ پڑھن لگا۔ امام زمانہ تہاڈی خیر کرے کہ میں نہیں کہ کوئی داد مینوں دوو، میں اپنی ڈیوٹی سمجھ کے قصیدہ پڑھن لگا، کیونکہ امام حسین علیہ السلام دی ڈیوٹی ہے، کیونکہ مولا نے سانوں جہان دیاں مزدوریاں توں بچایا تے اپنے محکمے چ بھرتی کیتا ہے۔ ٹھیک ہے، اگر جناب دی طبیعت ہے تے میں سنا دینا۔ میرا حسین جگ میں، توجہ کرنی، بی بی کو پنے لفظ ہن۔ میرا حسین جگ میں خدا کا معیار ہے۔ جیہڑے بندے نے ہتھ اٹھے نے، اللہ ہتھ کسے دے محتاج نہ ہوئے۔ اللہ اکبر۔ میرا حسین جگ میں خدا کا معیار ہے، مسلم اسی حسین کی اک ذوالفقار ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تہاڈی کیا بات ہے نا، ہتھاں نوں اللہ امام زمانے دے قدماں تے لاوے۔ مولا سلامت رکھے بابا جی، تہاڈی دعا ہے۔ اپنی ڈیوٹی سمجھ کے قصیدہ پڑھیا جی۔ پھر پڑھ دینے آں بابا جی۔ میرا حسین جگ میں خدا کا معیار ہے، مسلم اسی حسین کی اک ذوالفقار ہے۔ مسلم اسی حسین کی۔ پوری ذاکری چ نظر دوڑا لیو۔ اگر سرکار مسلم دا تسی قصیدہ پہلے سنیا ہوئے تے میں تہاڈا مجرم ہوساں۔ بہت بڑا سائیاں شعر عطا کیتا بابا جی، بابا جی بہت بڑا شعر عطا کیتا۔ سر چاؤ حلالیو، عظمت سرکار امیر مسلم پڑھن لگا، عظمت سرکار مسلم پڑھیا، سر چاؤ حلالیو۔ شبیر کا سلام ہے اپنے وکیل کو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کوئی داد لین واسطے شاہ جی قصیدہ نہیں پڑھیا، اپنی ڈیوٹی سمجھ کے قصیدہ پڑھیا۔ شبیر کا سلام ہے اپنے وکیل کو، کیا مرتبہ ملا ہے ابن عقیل کو، کیا مرتبہ ملا ہے ابن عقیل کو۔ مشن حسینیت کی پہلی بہار ہے۔ اللہ انہاں ہتھاں نوں امام زمانہ دے قدماں تے لاوے۔ پیر امانت شاہ جی، تہاڈی دعا ہے، مولا سلامت رکھے۔ تساں جیو، تہاڈے بچڑے جیون، بہت شکریہ۔ امام زمانہ سلامت رکھے، جناب سیدہ کونین وسدا رکھے، پاک بی بی رزق کثیر عطا فرماوے جی۔ شاہ جی، شعر پڑھنا نہیں، پہلی سطر بی بی کو پنے ہوئے لفظ ہے۔ بہت بڑا تخیل عطا کیتا سائیاں پاکاں نے۔ سر چاؤ حلالیو، عظمت سرکار مسلم پڑھیا۔ جنت کے جو امیر ہیں، اس کو کہیں امیر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ انہاں ہتھاں نوں سلام ہے، اللہ ہتھ امام رضا دے روضے تے لگن۔ اللہ تہاڈی خیر، اللہ تہاڈی خیر کرے، سید تہاڈی دعا ہے۔ سر چاؤ حلالی عظمت سرکار مسلم پانے بابا جی۔ جنت کے جو امیر ہیں، اس کو کہیں امیر، اللہ کے سفیر کا جو بن گیا سفیر، اللہ کے سفیر کا جو بن گیا سفیر، شبیر کا جہاں میں یہ اعتبار ہے۔ مولا تہاڈی خیر کرے سید، بہت شکریہ بھائی جان۔ اللہ تا امام رضا دے روضے تے لگن، اللہ ہتھ کسے دے محتاج نہ ہو۔ پاک سید و کونین سلامت رہے۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ پھر پڑھ دینے آں بابا جی، پھر پڑھ دینے آں۔ جنت کے جو امیر ہیں، اس کو کہیں امیر، اللہ کے سفیر کا جو بن گیا سفیر، اللہ کے سفیر کا جو بن گیا سفیر، شبیر کا جہاں میں یہ اعتبار ہے۔ مولا تہاڈی خیر کرے، جناب سیدہ سلامت رکھے۔ بہت شکریہ بابا جی، مل پا چھڑیا جے قصیدے دا۔ امام زمانہ سلامت رکھے۔ قصیدہ جی کرا بابا جی، بسم اللہ کرا، مولا سلامت رکھے۔ بالکل نواں قصیدہ جناب نوں سنان لگا۔ مولا امیر علیہ السلام دی عظمت دا، مولا علی بادشاہ دی عظمت دا۔ سنائیے قصیدہ۔ علی علی ہے علی علی، علی علی ہے علی علی، علی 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 ہے علی علی، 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 علی علی ہے علی۔ فرد ثانی پڑھنی نہیں، علی رضا دلاں تے نقش کرنی فرد ثانی۔ تھوڑی آواز کھولو بھائی۔ علی علی، علی علی ہے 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 علی۔ سنی، سنی۔ علی علی ہے علی علی۔ مسجد دی جان کہواں تے نماز اذان کہواں، مسجد دی جان کہواں تے نماز اذان کہواں، قرآن پڑھاں سارے دا سارا علی علی، علی علی، علی علی ہے علی علی، علی علی ہے علی علی۔ مولا سلامت رکھے جے۔ تساں جی ہو، تہاڈے بچے ہتھ کھول کے بہو، میرا بھائی، تیری خیر ہوئے کہ علی کے پیار کا غنچہ مرجھایا بھی کھل جاتا ہے، اور بخت ہو ٹوٹا پھوٹا وہ فوراً ہی سل جاتا ہے۔ جب لگاتے ہیں نعرہ پاک علی کے مست ملنگ، دھرتی پہ بیٹھے جنت کی مستی کا مزہ مل جاتا ہے۔ علی علی ہے علی علی، علی علی ہے علی علی، علی علی ہے علی علی، علی علی ہے، علی علی، علی علی ہے۔ بابا جی، شعر پڑھنا نہیں، بولنا اسے بندے جس بندے دی زبان تے ولائے علی دی مہر لگی ہے۔ سر چاؤ حلالیو۔ بابا مانک شاہ جی، تن بندے حضرت موسیٰ علیہ السلام دے دور دے ٹر پین جناب محمد مصطفیٰ نوں ملن دے واسطے، انہاں دے ہتھ تے بیعت کرن دے واسطے۔ دروازے تے آئے، اک بندہ ملیا، انہاں آکھیا، یار، جناب محمد مصطفیٰ نوں ملنا ہے۔ انہاں آکھیا، او تے اس دنیا توں پردہ کر چکے ہن، انہاں دا جانشین موجود ہے۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ میں دسنا ہے علی کیا ہے۔ انہاں دا جانشین موجود ہے۔ بابا جی، انہاں آکھیا، چلو ٹھیک ہے، سانوں جانشین نال ملا دے، اسی تینوں سوال کراں گے، اگر اس نے جواب دتے، اسی اوہدے ہتھ تے بیعت کر لواں۔ پہلا سوال، لوہے نوں موم کر دے، قرآن دے وچوں خشکی تے تری وکھا دے۔ بیٹھے ہو؟ تیسرا، مردے نوں زندہ کر دے۔ سوال کیتے، شیرازی صاحب، جواب کتھوں؟ کون جواب دے؟ شاہ جی واپس ٹر پین، واپس ٹر پین۔ دروازے تے سرکار سلیمان نے ہتھ نپے، کدھر چلے ہو؟ ہائے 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 ہائے، اللہ اکبر۔ آہندے، اسی جناب محمد مصطفیٰ دے ہتھ تے بیعت کرن آئے ساں، کیونکہ ساڈے نبی دا فرمان آہی۔ اگوں انہاں دا کوئی جانشین ہے، اسی سوال کیتے، انہاں نے جواب نہیں دتا۔ سرکار سلیمان کہندے نے، آؤ میں تہانوں اک دروازے تے لے چلاں۔ او آہندا، جیہڑا محمد دے منبر تے بیٹھا، او ساڈے جواب نہیں دے سکیا، توں سانوں کیہڑے دروازے تے لے چلا ہے؟ اس ویلے سرکار سلیمان انہاں تن بندیاں دے نال مخاطب ہو کے کیہڑی گل کیتی ہے؟ سورہ الحمد وے اوندی پہچان اے۔ سورہ الحمد۔ سنی، سنی۔ اوندی پہچان اے، خم غدیر وچ اس دا اعلان اے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ہتھ امام رضا دے روضے تے لگن۔ اے تائیدِ خم غدیر جا ہتھ اٹھ رہے ہن۔ تساں جی تہاڈے بچے جیون، سانوں کیہڑے دروازے تے لے چلا جنہاں اٹھ اٹھ علی علی کرنی ہے؟ اس ویلے سرکار سلیمان نے کیہڑی گل کیتی ہے؟ سورہ الحمد وے اوندی پہچان ہے، سورہ الحمد وے اوندی پہچان ہے، خم غدیر وچ اس دا اعلان ہے، کفر دے سامنے کل ایمان ہے، کعبے دا وارث اوندا پیو عمران ہے۔ جو سوال توں پہلا جواب دیوے، آدم نوں بدل شباب دیوے، موسیٰ وی لاوے جس دا نعرہ، علی علی ہے، علی علی، علی علی ہے، علی علی۔ تساں جی ہو، مل پا چھڑیا جے سید۔ امام زمانہ خیر کرے۔ ہور فضائل سنائیے مولا علی بادشاہ دا؟ سنائیے بابا جی۔ عظمت مولا علی بادشاہ پڑھیا، خطبہ خدا نے پڑھیا جس دے نکاح دا۔ ہائے ہائے، جیہڑے بندے نیندر کری بیٹھے نیں، تہاڈی خیر ہوئے۔ عظمت مولا علی بادشاہ پڑھیا، خطبہ خدا نے پڑھیا جس دے نکاح دا، شوہر بنایا جگ تے حدیث کساء دا۔ اللہ اکبر۔ پنے لفظ ہن، عظمت مولا علی بادشاہ پڑھیا، خطبہ خدا نے پڑھیا جس دے نکاح دا، شوہر بنایا جگ تے حدیث کساء دا، منکر اے جیہڑا جیہڑا شکل خدا دا، پتر تے پتر ہوئے ماں بے حیا دا۔ مولا سلامت رکھے۔ منکر ہے جیہڑا جیہڑا شکل خدا دا، منکر ہے ملے خدا دا دنیا تے پتر، اوہے ماں بے حیا دا۔ حق باطل نال ملاویں نہ، اس گل نوں فیر بھلاویں نہ۔ دہلیز تے جیندی اترے ستارہ علی، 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 علی۔ قصیدہ آوے اک ہور، ایہدے بعد اک ہور قصیدہ پڑھنا اے۔ ایہہ وی قصیدہ مولا علی بادشاہ دی عظمت دا۔ ہاں جی، اوہ وی میں سنا دیواں گا۔ اک قصیدہ سخی عباس دا، ایہہ دو شعر، اوہ فیر تے رکھ لو۔ ٹھیک اے، میں ایتھے دو تن واری، کیہڑے حاجی صاحب؟ اچھا، اچھا، بسم اللہ۔ چلو شاہ جی، سنی نعت، سننی اے تسیں نعت؟ اچھا، 23 مارچ والے، اچھا، اچھا، ٹھیک۔ مولا سلامت رکھے۔ چلو، فیر ایہہ وے کہ میں اک سخی عباس دی عظمت دا قصیدہ پڑھ دینا تے دو شعر نعت دے پڑھ دیواں گا، ٹھیک اے؟ سنائیے نعت۔ پہلے میں جناب عباس دی عظمت دا قصیدہ پڑھاں۔ مشورے ہن ایہہ نرالے۔ بابا جی، اتنا خوبصورت مشورہ دیون لگا کہ سخی عباس دا مرید ہووے تے بولے نہ، ہو ہی نہیں سکدا۔ مشورے ہن ایہہ نرالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ مشورے ایہہ نرالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ مشورے۔ حاجی صاحب، توجہ کری بابا جی۔ بولو، بولو، علی لال قلندر۔ مشورے ایہہ نرالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ مشورے ایہہ نرالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ پر ہوسن اوکھیاں راہواں، پر ہوسن اوکھیاں راہواں، او فاطمہ دیاں ملسن دعاواں۔ منہ نہ ہوسن محشر چ کالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ منہ نہ ہوسن محشر چ کالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ منہ نہ ہوسن محشر چ کالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ منہ نہ ہوسن محشر چ کالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ لجپالے ہن۔ چلو، دوجا شعر پڑھنے آں۔ عظمت سرکار وفا پڑھیا۔ انبیاء تے ہے کرم حسین دا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ انبیاء تے ہے کرم حسین دا، او غازی دے ہتھاں چ ہے علم حسین دا۔ خلد ہوسی تیرے حوالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ خلد ہوسی تیرے حوالے، علماں والے دے دیوے جیہے بالے۔ راضی ہیں؟ راضی بیٹھا ہیں؟ تیری خیر ہووے۔ چلو جی، حاجی صاحب دے حکم دی تعمیل نال پڑھنا میں نواں قصیدہ سی، لیکن چلو نعت حلیمہ مینوں نال رکھ لے۔ ٹھیک ہے، بڑی پنجاب چ نعت چلی، حلیمہ مینوں نال رکھ لے۔ اچھا، گل شاہ جی حلیمہ دی نہیں، حلیمہ نوں ساڈے کروڑہا سلام ہے۔ گل پاگل مولوی دی اے، مولا علی بادشاہ دی ماں نوں چھڈ کے حلیمہ دے پچھے دوڑ لا دتی اے۔ میں جی کرا صحیح۔ پھرکیاں کمزور۔ مینوں ستی نوں آن جگا دے یا رسول اللہ، ایہہ کوئی شاعری ہے؟ ٹھیک ہے بابا جی۔ ایہہ عقل مند بندے۔ میں بابا جی نعت پڑھی ہے کہ اس کی جوتیوں سے عرش نیچے رہ گیا، کربلا میں مصطفیٰ حسین بن گیا۔ ایہہ نعت ہے، جنوں کہی دا نعت، ٹھیک ہے نا؟ جیہڑی میں نعت پڑھی ہے، تے مینوں مولا گواہ ہے، میں منبر رسول تے کھڑا، مینوں سنیاں فون کیتے نیں، بھائی، ہم نے مجلس رکھنی ہے اور آپ کو پڑھانا ہے۔ میں انہاں نوں دسیا کہ نعت ایہہ ہوندی جے، تے انج پڑھیا کرو نعت۔ ہاں، مالک سلامت رکھے۔ یہ عزتوں، یہ رفتوں کی بات ہے، صدقے میں بنی یہ کائنات ہے، خود لبوں پہ کبریا کی نعت ہے، رسول کی ایہہ نعت ہے۔ حلیمہ مینوں نال رکھ لے۔ ہاں، تے میں دو لائناں نعت دیاں پڑھاں گا، اس اتوں ایہدی ٹرانسلیشن کراں گا، ایہدا ترجمہ کراں گا۔ فیر دو لائناں نعت دیاں، ہن میں نعت پڑھن لگا، ہتھ کھول لے، تیری مہربانی۔ اتوں فیر ایہدا ترجمہ کراں گا، فیر دو لائناں نعت دیاں، فیر ترجمہ۔ حلیمہ مینوں نال رکھ لے، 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 صاف کراں گی میں بکریاں دا واڑا، حلیمہ مینوں نال رکھ لے۔ حاجی صاحب، ایہہ مولوی نے نعت پڑھی ہے۔ ہن تہاڈا پتر، تہاڈا نکا ویر، تہاڈا بچہ پڑھن لگا، اس ملا دے نال مخاطب ہو کے کیہڑی گل کیتی؟ حلیمہ مینوں نال رکھ لے، حلیمہ مینوں نال رکھ لے، حلیمہ مینوں نال رکھ لے۔ کم کدے نہیں حلیمہ تیرے آؤنا، توں پنجاں نال پیار کر لے۔ تہاڈی خیر ہووے۔ زندگی ہووے جے۔ علی رضا شاہ جی اگوں کیا کرے، حلیمہ میں تیرے بوہے دے چکر وی لاواں گی، میں تیرے بھانڈے وی دھوواں گی۔ او شاہ جی، او اگوں میں ایہدی ٹرانسلیشن کراں گا۔ پہلے حلیمہ، میں تیرے بوہے دے چکر وی لاواں گی، تیرے بھانڈے وی دھوواں گی۔ منزل مہدی لاہور والا اس دور دے ملا نال مخاطب ہو کے کیہڑی گل کیتی آئی؟ بوہے اوسے جا جتھے نبی بڑ گئے نیں۔ جیہڑے ہتھ اٹھ رہے نیں پچھلیاں دے، اللہ ہتھ کسے دے محتاج نہ ہون۔ اس دور دے ملا نال مخاطب ہو کے کیہڑی گل کیتی آئی؟ بوہے اوسے جا جتھے نبی بڑ گئے نیں، بوہے اوسے جا جتھے نبی بڑ گئے نیں، بھانڈے جیہدے ویچ کے غنی بن گئے نیں۔ زندگی ہووے جے۔ اچھا شاہ جی، ہن تہاڈی گل آ گئی۔ حلیمہ، میں تیرا بھج کے سودا وی لیاواں گی، تیریاں روٹیاں وی پکاواں گی، تیرا چولہا وی تاواں گی۔ اپنی قوم دے بچیاں نوں گمراہ نہ کر۔ آ تینوں او دروازہ دسن لگا کہ محشر چ وی تیرا بیڑا پار ہو جاسی۔ اس دور دے مولوی نال مخاطب ہو کے کیہڑی گل کیتی ہے؟ بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نیں، بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نیں، زہرا دے چولہے اتوں عرش وی کھاندے نیں۔ اللہ اکبر۔ اگلی سطر او پڑھن لگا، بھاویں کوئی شیعہ تے بھاویں کوئی سنی ہے، ایتھے بولنا اجر عظیم ثواب ہے۔ بہت بڑی سطر پڑھن لگا۔ بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نیں، بندیاں دے کولوں ایتھے سودا نہیں منگاندے نیں، زہرا دے چولہے اتوں عرش وی کھاندے نیں، زہرا دے چولہے اتوں عرش وی کھاندے نیں۔ ایندا لٹیا فدک جنہاں نے، انہاں تے بے شمار کر لے۔ ایندا لٹیا فدک جنہاں نے، انہاں تے۔ میرا تعلق لاہور نال اے، شہادت نہیں پڑھنی میں۔ دو بال یتیم رقیہ دے۔ اللہ دھیاں دے پردے ہون۔ بابا جی، میں شہادت نہیں پڑھنی، میں دسنا ہے ماں نے تیار کیویں کیتا ہے۔ بسم اللہ۔ میں صدقے جاواں۔ میرا تعلق لاہور نال اے، میرا حق بندا ہے۔ میں لاہور آیا، کیونکہ بی بی the جوڑی نال منسلک مجلس ہے، میں بی بی the جوڑی دا تھوڑا جیہا مصائب سناواں۔ دو بال یتیم رقیہ دے، تے جڈاں نکھڑ گئے پیو ماں توں، رلدے موت دی نگری چوں ادھ رات کو بھل گئے۔ علی رضا شاہ جی، اللہ دھیاں دا ہتھ نہ بولو۔ دو بال یتیم رقیہ دے، تے جڈاں نکھڑ گئے پیو ماں توں، رلدے موت دی نگری چوں بد بھات کو بھل گئے۔ اللہ اکبر۔ سنسو اقلبین، جیہڑے مکانی لاہور آلی سائن۔ او رہی لبھدی موت انہاں بالاں کو ملے، موت کو من دریا توں۔ او جڈاں کھس گئی جوڑی آیو مسلم دی، چھٹ قبر گئی زہرا۔ اللہ ہتھ نہ بولو سیدزادہ، بہت روحانیت والی مجلس، ہتھ نہ بولو۔ اللہ دھیاں دے پردے ہون، اللہ میریاں ماواں بہناں دیاں ککھاں قبول کرے۔ اللہ دھیاں دے پردے ہون۔ دو بال یتیم رقیہ دے، تے جڈاں نکھڑ گئے پیو ماں توں، رلدے موت دی نگری چوں ادھ رات کو بھل گئے۔ ہائے۔ ہتھ بول۔ اور رہی لبھدی موت انہاں بالاں کو ملے، موت کو من دریا توں۔ پیر امان شاہ، جڈاں کھس گئی جوڑی آیو مسلم دی، چھٹ قبر گئی زہرا۔ اللہ اکبر۔ اللہ ہائے قبول کرے جے۔ سینے تے ہتھ مار کے لاہور آلی سائن والے پاسے منہ کر کے آکھنا، ہائے رقیہ تیری جوڑی دی قسمت۔ بسم اللہ کرا، ہتھ نہ بولو، اللہ دھیاں دے پردے ہو۔ دو، بسم اللہ کرا۔ ہاں، بس سید مینوں آہدا، مولا دا ذاکر دعا کر، انہاں ساریاں نوں مولا اوتھے لے جاوے جتھے مسلم دی جوڑی دی تصویر بنی ہوئی ہے۔ دو بال یتیم رقیہ دے، تے جڈاں نکھڑ گئے پیو ماں توں، رلدے موت دی نگری چوں ادھ رات کو بھل گئے۔ اور رہی لبھدی موت انہاں بالاں کو ملے، موت کو من دریا توں۔ سیدزادہ، جڈاں کھس گئی جوڑی آیو مسلم دی، چھٹ قبر گئی زہرا۔ دنیا آلیو، پہلے وعدہ کیتا ہے میں شہادت نہیں پڑھنی، شہادت آخری ذاکر دا حق۔ میں دسنا ہے ماں نے تیار کیویں کیتا ہے۔ بسم اللہ کرا۔ اللہ جیہڑیاں جھولیاں بے اولاد ہیں، میری لاہور آلی سیل دے چھ پتراں دا صدقہ اللہ ماتمی عطا فرماوے جے۔ کسے دی کوئی بھین بے اولاد ہے، کسے دا کوئی رشتہ دار بے اولاد ہے، کسے دا کوئی بھرا بے اولاد ہے، اس مسلم دی کھسی ہوئی جوڑی دا صدقہ دل دے وچ دعا لے کے بہہ۔ دو بال یتیم رقیہ دے، تے جڈاں نکھڑ گئے پیو ماں توں، رلدے موت دی نگری چوں ادھ رات کو بھل گئے۔ جنت آلی مجلس اے سید۔ او رہی لبھدی موت لبھن کوں، ملے موت کوں من دریا توں۔ او جڈاں کھس گئی جوڑی، آیو مسلم دی چھٹ قبر گئی زہرا۔ بسم اللہ کراں۔ تھوڑی تاریخ جواناں دے ذہن میں نقش کرن لگا بھائی، تھوڑی تاریخ۔ 28 رجب نوں میرے امام نے چھوڑیا وطن، 5 شعبان نوں پہنچے مکے۔ میری عالیہ سین ٹردی ٹردی بھرا دے کول آ کے آہندی اے، حسین، تیرے نال چار علی ہن۔ ہائے، میرا دل چاہندا دو علی واپس بھیج۔ ہائے، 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 ہائے۔ ادھ دی بھین، ادھ دی بھائیوال بھین دا حکم آہی۔ امام کیویں ٹال سکدے ہن؟ پیر امانت شاہ جی میرے مولا نے سرکار محمد حنفیہ کوں سڈیا اے۔ آکھیا، محمد حنفیہ، توں مدینے ونج۔ آکھیا، مولا، تساں اگاں کتھے ویندے پئے او؟ آکھیا، محمد حنفیہ، میں اگے کربلا ویساں۔ آکھیا، مولا، تساں اگاں کربلا کیا گل آہی؟ آکھیا، محمد حنفیہ، میں اگاں کربلا اکبر کوں پرناونا آہی۔ دنیا آلے پیراں تے ڈھن گئے۔ محمد حنفیہ اچا وین کر کے آہندا، مولا، میں کتنا بدقسمت چاچا، میں اکبر دے سہرے نہ ویکھاں۔ او جوانو، میرا مولا رو کے آہندا، محمد حنفیہ، جس رنج میں اکبر نوں پرناونا ای، توں برداشت نہیں کر سکدا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں امام ہو کے حکم دینا، توں مدینے ونج۔ ٹر پئے سرکار محمد حنفیہ۔ وت میرے امام نے سڈیا سرکار مسلم کوں۔ میں پڑھ چھڑیا، تساں سن چھڑیا۔ آکھیا، مسلم، کوفے ونج۔ شاہ جی، ایتھے میرے بزرگاں دا اک جملہ یاد آ گیا۔ آہندا، مولا، کلا ونجاں؟ آکھیا، نہیں مسلم، دو پتر نال لے کے ونج، دل دی تسکین دے کیتے، تاکہ تیری شہادت دے گواہ ہوسن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ او جنہاں ہائے کیتی، اللہ دھیاں دے پردے ہوون دنیا دیو۔ سرکار مسلم ٹردے ٹردے اس بی بی دے کول آئے، شیرازی صاحب، جیہڑی واقعۂ کربلا توں پہلے اجڑ گئی اے، جیندا ہک پتر نہیں، دو پتر نہیں، چھ پتر اسلام توں قربان ہو گئے۔ تلیاں ٹیک کے اٹھی آہی۔ میریاں ماواں بھیناں، میں اگے التجا کرن لگا اپنے بزرگاں اگے۔ بابا جی، عید دے دن، ساڈی کیہڑی عید اے؟ اپنیاں ماواں تے بھیناں نوں نال لے کے لاہور آلی سین دے کول ضرور ونجیا کرو تے آکھیا کرو، رقیہ، تیری جوڑی دی اپنی قسمت۔ اللہ اکبر، اللہ دھیاں دے پردے اور اللہ ماتم قبول کرے۔ سرکار مسلم ٹردے ٹردے تلیاں ٹیک کے اٹھی اے۔ میری لاہور آلی سین آہندی، چاچے جایا، کیویں آیا ایں؟ آکھیا، چاچے جائی، میرے مولا دا حکم اے، مسلم، کوفے ونج۔ آکھیا، چاچے جایا، کلا ویندا پیا ایں؟ آکھیا، نہیں چاچے جائی، میرے مولا دا حکم اے، دو پتر نال لے کے ونج، دل دی تسکین دے کیتے، تاکہ تیری شہادت دے گواہ ہوسن۔ سیدزادہ اچا رو کے آہندی اے، میں علی جیہے عادل دی دھی آں، میں پھاہ لپیندی آں، جیہڑے حصے چ تیرے پتر آسن میں ڈیساں۔ اللہ اکبر۔ ایویں میری سین نے پھاہ لپائی، محمد ابراہیم حصے چ آئے۔ آکھیا، چاچے جایا، توں باہر ونج، میں اپنے پتراں نوں تیار کریندی آں۔ میری سین نے اکھاں چ سرمہ پائے، والاں چ کنگھی کیتی آہی، نویں پوشاک پائی آہی۔ چھوٹا شہزادہ سیدزادہ ماں دے پاسے ڈیکھ کے آہدا، اماں، اگاں وی کنگھیاں کریندی آویں، روندی نہ آویں۔ اج روندی کیوں ایں جے پتھر دا جگر آہی؟ اج روندی کیوں ایں؟ اچا وین کر کے آہندی آہی، اج بعد میڈے تیریاں زلفاں وچ، او میرا بچڑا خاک جو پوسی، انہاں سوہنیاں سوہنیاں آیو زلفاں کوں کوئی دھوسی نہ۔ کرو ماتم، تہاڈے مذہب چ ماتم جائز۔ او تقدیر آکھیا، انہاں زلفاں وچ موہاں جڈا ہتھ حارث دا پوسی۔ او توں آکھ رقیہ، تیڈے بالاں کوں کوئی روسی نہ۔ بند او پڑھن لگا، اکو ای وین کرن لگا، جس تے عالیہ سین دی مہر لگی آہی۔ جناب مسلم دی آواز آئی اے، چاچے جائی، بالاں نوں تیار کریندیاں دیر ہو گئی اے۔ ہائے، ہائے، ہائے۔ میری سین دی آواز آئی اے، وے لال، میرے تے اک احسان لائی ونجو۔ آکھیا، اماں حکم کر۔ آکھیا، وے لال، پیو دے کول ویندیاں ماں نوں مڑ مڑ کے شکل وکھائی ونجنا۔ دلا ہائے کیتی آئی۔ علی رضا دھیاں تے پردے ہونی۔ شہزادے ٹردے آندے، میری سین دا دیوار تے متھا لگا ہویا اے۔ ماں نوں مڑ مڑ کے شکل وکھائی آندے، ٹردے آندے، ماں نوں مڑ مڑ کے شکل وکھائی آندے۔ اچا وین کر کے آہدی اے، شالا بد نظراں توں محفوظ رہوے، میں اجڑی دے لال۔ اللہ اکبر۔ شالا دھیاں تے پردے ہون۔ سرکار مسلم دے کول آ گئے۔ جناب مسلم دی آواز آئی اے، وے لال، ماں نوں تیار کریندیاں دیر کیوں ہو گئی اے؟ وڈا شہزادہ پیو دے دو قدم پچھے ہٹا، اچا وین کر کے آہدا، نہیں سمجھ آندی اج ماں ساکوں، تے ہئی پیار کریندی رہی اے۔ ناسوں ہنج سکدی، او ساڈے والاں چ جڈاں کنگھیاں ڈیندے۔ جنہاں دیاں چھوٹیاں اولاداں، پھن کے بہوو۔ اللہ دھیاں دے پردے ہوون۔